لوگو جنہوں اللہ عزت عطا کرے مقام عطا کرے مل کے بولو کائنات دا کوئی اسنو ذلیل و خار کر سکدا جنہوں اللہ بلند کرے انہوں کوئی نیوا نہیں کر سکدا سیدنا یوسف علیہ السلام نو پراواں نے خود دی اندر سٹے ہے تے حضرات سیدنا یوسف علیہ السلام نو اللہ پاک نے مصر دا تخت عطا فرمایا ہے ذرا غور فرمانا جدوں تخت ملیا نا تے قرآن پاک کی کہہ رہے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں دسو اپنے صحابہ دسو توجہ میرے وال جدوں حضرت یوسف دے پرا حضرت یوسف دے کول گئے تے انج ٹکٹکی بن کے ویکھ رہے نے کہن لگے لگدا تو تے یوسف ہی ہے حضرت یوسف فرمان لگے ہاں میں یوسف ہاں خود بھی نبی نے بھاں بھی نبی ہے دادا بھی نبی ہے پردادا بھی نبی ہے لیکن جس بندے دے دل دے اندر علم و عمل دی خوشبو اتر جائے وہ اپنے نال زیادہ الخابات پسند نہیں کردا اس قدر زیادہ متواضع شخصیت بن جاندہ ہے سیدنا یوسف نے فرمایا میں یوسف صاحب کی دنال اپنا نام لیا ہے پر آن کہنے لگے یوسف اسی دے تینوں کھو دے اندر چھوٹ کے آئے یہ تینوں مصر دا تخت کے میں ملے ہے حضرات سیدنا یوسف نے نہیں کیا منو حضرت اسحاق دے طفیل ملے ہے حضرت بابا جی ابراہیم دے صدقے ملے ہے حضرات خیر بل نسبت نہیں کی تھی یہ بھی نہیں کیا میں تکے دوڑے کھاتے نے مینو تینوں اے نا دینا میں محنت بڑی کرنا میں تکے بڑے کھانا نا اگر زیم دی اندر ایسی خراش ہوندی ہو تے تھوک دیا کر اپنے ذہن نو پاک صاف کر لیا کر شاید میرے تیرے دل اندر آئے کہ میں محنت کرنا تگو داؤ کرنا میریاں محنتاں دا نتیجہ نا سیدنا یوسف علیہ السلام نے شرک بھی نہیں کیتا سیدنا یوسف نے اپنی صلاحیتاں تے ناز کر کے کبر بھی نہیں کیتا بلکہ گونج پا دیو رب دا نام آگے بھی کیتا ہے تے رب دا نام سیدنا یوسف علیہ السلام نے جڑی گل کہی ہے میرا دل کردہ ہے توڑے متھیاں تے لکھ دیا کیا خوبصورت بول بولے ہے سیدنا یوسف فرمان لگے پراؤ منو پوچھ دیو مصر دا تخت کے میں ملے ہے فرمایا قد من اللہ علینا اللہ پاک نے ساڑھے تے احسان کر دیتا ہے میرے اللہ دا میرے تے احسان ہو گیا ہے آج جے تینوں ڈگری مل گئی ہے اچھی مسجد مل گئی ہے اچھا دارہ مل گیا اچھا علاقہ مل گیا ہے اگر اللہ پاک نے تینوں شان مقام عطا کر دیتا ہے سنو لوگوں پیغام اہل حدیث ہے خیر عمل نسبت کر کے شرک نہ کریا کر میں کر کے کبر نہ کریا کر بلکہ اللہ دے نام نو آگے بھی کر اللہ دے نام نو اونچا بھی کر حضرات لگتا ہے کہ میں اپنی بات نو واضح نہیں کر سکے آئیے میں قرآن دے ذرا چند مزید شواہد بیان کرا ذرا بہار پیدا کرنا جناب محمد صلی اللہ علیہ وسلم حافظ ابن قیم رحمہ اللہ نے مدارج السالکین دے اندر بڑی پیاری بات لکھی ہے آپ شاہ فرماندے نے بندہ نماز پڑھدا ہے رب راضی ہوندا ہے بندہ حج کردا ہے رب راضی ہوندا ہے بندہ صدقہ کردا ہے رب راضی ہوندا ہے بندہ روزہ رکھدا ہے رب راضی ہوندا ہے پر آپ شاہ فرماندے نے سنو اے لوگوں پیغام اہل حدیث اللہ سب نالوں زیادہ اپنے بندے تے اودوں راضی ہوندا ہے جدوں بندہ تکے آپ کھاندا ہے محنت آپ کردا ہے تواضع آپ کردا ہے دن رات کردا ہے لیکن جدوں بیٹی دی شادی ہو جائے جدوں بیٹے نو مقام مل جائے جدوں عزت مل جائے جدوں مال مل جائے تے بندہ انج اپنا پلہ چاڑ کے کہندا ہے میرے اللہ میں کچھ نہیں کیتا سب کچھ تو ہی کیتا ہے آؤ اے لوگوں کو تیلا لنشان و ماغ فارا انسان ہے جنہوں بولن لی زبان مل گئی تو بھی چورا پتہ ہی نہ کر دیتا ہے لوگاں دیاں خوش آمدہ کرنا ہے یا میں کر کے خبر کرنا ہے اللہ دی قسمیں اللہ شرک بھی معاف نہیں جے کردہ ایک ٹولہ شرک کر کے برباد اپنے آپ نو کر رہا ہے اور کئی لوگاں نو میں ویکھے ہے جے اللہ پاک نے انہاں نو شرک تو بچایا ہے نفس دی پوجا کر کے اپنے عمال نو برباد کر رہے ہیں آج ویکھنا میٹر کر کے اسی اوقات بھول جانے ہیں درس نظامی کر کے اساس دیا محبتہ ماں باپ دیا محبتہ فراموش کر دینے ہیں اداریاں دے احسانات میں فراموش کر دینے ہیں اللہ اکبر کبیرہ سیدنا سلیمان دا تذکرہ میں دو جگہ تو کرنا چاہنا ایک دفعہ نا سیدنا سلیمان علیہ السلام نے انج اپنے صحابہ نو اپنے سامنے اکٹھا کیتا ہے حضرات جنات بھی موجود نے پرندے بھی موجود نے انسان بھی موجود نے ساریاں فوجاں موجود نے سیدنا سلیمان نے جڑا خطبہ ارشاد فرمایا ہے اللہ پاک نے اس خطبے نو قرآن بنا کے امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل فرمایا ہے۔ سنو اے لوگو پیغام اہل حدیث، اسی اپنے بیانات دے اندر، اپنی کانفرنساں دے اندر جگہ جگہ تو رب دا قرآن پڑھنے آ، جوامع مسانید سیاستہ دیاں احادیث پڑھنے آ، میری جماعت دا ادنا خطیب ہوئے، اعلیٰ خطیب ہوئے، طالب علم ہوئے، شیخ الحدیث ہوئے، یا رب دا قرآن بیان کر دے، یا مدینے والے نبی سلطان دا فرمان بیان کر دے۔ اور لوگوں پیغام اہل حدیث ہے، اگر اپنے ملک چو فرقہ وریت دا بت توڑنا چاہندے جے، ساڑھے خلاف ہندو اکٹھے ہو گئے، عیسائی اکٹھے ہو گئے، سکھ اکٹھے ہو گئے، اس امریکہ نے، اس دشمن نے مسلمانوں نو ٹولیاں اندر تقسیم کر کے دیکھ لے، برما دا ظلم تیرے سامنے، شام دا ظلم تیرے سامنے، حالات تیرے سامنے، اس کے گزرے دور دے اندر جو اہل حدیث درد دل پیش کر دے، اگر اتفاق کو اتحاد چاہندے ہو، یا رب دے قرآن تے اکٹھے ہو جاؤ، یا پیغمبر دے فرمان تے اکٹھے ہو جاؤ۔ حضرات سیدنا سلیمان دے سامنے تمام صحابہ تشریف فرمانے، سیدنا سلیمان نے کی فرمایا ہے؟ فرمایا یا ایوہ الناس علمنا منطق الطیر۔ تم میٹر کر کے اوقات بھول گئے ہیں، بچپنا بھول گئے ہیں، دورہ طالب علمی بھول گئے ہیں، ماں باپ دے پیار بھول گئے ہیں، باپ نو تو کر کے بھلانا اللہ دی قسم ہے۔ میں ویکھیا کئی ڈگریاں والے اپنے باپ نو ٹیلی فون تے مخاطب کر دینے جے میں شاگرداں نو جھڑکا ماری دیاں، بد نصیبہ بہتر سی اس تو پہلے تو مر جاندا، تیری خبر بن جاندی۔ اس بزرگ دا دل دکھانا ہے، اس استاد نو پریشان کرنا ہے جنہیں دعاواں کر کر کے تینوں اللہ دے دین دا عالم بنایا ہے، جنہیں اللہ دی رحمت دنال تربیت فرمائی ہے۔ حضرات سیدنا سلیمان کہہ رہے ہیں یا ایوہ الناس علمنا منطق الطیر وَأُوتِينَا مِن كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ۔ لوگوں پرندیاں دیاں بولیاں سکھائیاں گئیاں سی، پرندیاں دیاں بولیاں سمجھنے میاں، اگلی گل سنیاں جے پرندیاں دیاں بولیاں بول دے میاں، کیسا علم ہے انہاں دے کول، پرندیاں دیاں بولیاں سمجھ رہنے، بول رہنے۔ اوتینا من کل شے، سیدنا سلیمان نے اج والا میرا مضمون کئی صدیاں پہلے بیان کیتا ہے، کہنے لگے اوتینا من کل شے، سیاست ساڈے کول ہے، حکومت ساڈے کول ہے، بادشاہت ساڈے کول ہے، اقتدار ساڈے کول ہے، نبوت میرے کول ہے، رسالت میرے کولے۔ اے جو کچھ دیکھ رہے ہو کسے کڑے دا نتیجہ نہیں، کسے چھلے دا نتیجہ نہیں، کسے تاکے دا نتیجہ نہیں، کسے تویز دا نتیجہ نہیں، اے کسے گدی دا کوئی فائد نہیں۔ کتنی پیاری بات فرمائی ہے، فرمایا ان ھذا لہو الفضل المبین۔ تم یہی کیا کر اللہ دا فضل ہے، جوان بیٹے عالم بیٹے دیکھنا ہے کیا کر اللہ دا فضل ہے، سینے اندر تڑک دی ہوئی توحید دی غیرت دیکھنا ہے کیا کر اللہ دا فضل ہے۔ جے تیرے بیٹے مدارس اندر پڑھ دینے، اہل حدیث و اہل سنت کہلوانے والو، مدارس آباد کر دیو، مساجد آباد کر دیو، اپنے بچے مدارس دے حوالے کر دیو۔ اللہ دی عزت دی قسم وقت آ چکیا ہے، ام سلیم والا کردار ادا کرو۔ جدو ام سلیم مدینہ منورہ اندر پیغمبر تشریف لے آئے، میں صحیح مسلم اور جوامع مسانید اندر پڑھے ہیں، کوئی عورت میرے پیغمبر نو ستو دے رہی ہے، کوئی تحفے اندر ممبر دے رہی ہے، کوئی تحفے اندر امامہ دے رہی ہے۔ ام سلیم فرما دیا نے میں حالات دی ماری، غربت دی ماری، میرے گھر دے اندر چکی اندر دانا بھی کوئی نہیں، مشک اندر پانی بھی کوئی نہیں، میرے گھر دے اندر درہم و دینار ہی کوئی نہیں۔ میں انج اپنے انس نو انگلی تو پکڑے ہے تے میں کی ویکھیا میرے بیٹے دے اظہار بند بھی کوئی نہیں، کمر بند بھی کوئی نہیں۔ اما فرماندیاں نے میں اپنی چادر نو دو ہی سے اندر تقسیم کیتا ہے، ایک دی میں کمر بند تے دوجے دا میں اظہار بند بنا کے انج انگلی تو پکڑ کے اپنے انس نو پیغمبر دے کول لے گئی۔ میں کہ سونیو میں حالات دی ماری ہاں، میرے کول کچھ نہیں، کلا کلا بیٹا اللہ دے رسول میں بیٹا تحفے اندر دے رہی ہیں، انو قبول کر لو، اج تو بعد بیٹا میرا ہوئے گا تے خادم تواڈا ہوئے گا۔
اپنے بچے مدارس دے حوالے کرو، دین دے حوالے کرو، عالم و عمل بناؤ۔ یار میں کہنا صدر پاکستان کیا ہے، اللہ دی عزت دی قسم، جیتا بیٹا صحیح البخاری پڑھ رہے ہیں پڑھا رہے ہیں، جیتا بیٹا بلوغ المرام پڑھ رہے ہیں پڑھا رہے ہیں، میں پوری کائنات دی عزت اکٹھی کر کے او دے میں پیران دے ناخنا تو قربان کر دیا، کرون دے خزانے بھی او دی عزت دا مقابلہ نہیں کر سکتے۔ حضرت سلیمان نے فرمایا ہے اے اللہ پاک دا فضل مبین ہے، اگر آج اللہ پاک نے تینوں نوازی ہے تو بھی ہوئی کیا کرے، اللہ پاک دا فضل ہے، اللہ پاک دا کرم ہے، اللہ پاک دا رحم ہے۔ یارو ملکہ بلقیس دا واقعہ سنے نا کہ ملکہ بلقیس یمن اندر ہے، سیدنا سلیمان فلسطین اندر میں، پتہ لگا کہ ملکہ بلقیس جڑی ہے نا اے یمن تو فلسطین آنا چاہ رہی ہے۔ حضرت سلیمان نے انج اپنے صحابہ جو بیٹھے نے، جن بھی موجود نے، انسان بھی موجود نے، پرندے بھی موجود نے، بہار پیدا کرو، میں واقعہ مکمل کراں جناب محمد۔ لگدا تھک گئے ہو، بس میں دعا کر لگا ذرا بہار پیدا کر دیو جناب محمد۔ میں تو انہوں رب دا واسطہ دینا، جتھوں تک میری سی ڈی جائے، جتھوں تک میرا پیغام جا رہے ہے، یار ایک دوجے تے اتحام لاؤن تو بعد آ جائیے۔ کوئی کہندا جی بھابی درود نہیں پڑھ دے، آؤ ساڈی کانفرنسز دے اندر، ساڈے پروگراماں دے اندر، ساڈے درس قرآن دے اندر، اللہ دی قسم ساڈا تے بغیر درود تو 5 منٹ بھی ٹائم نہیں گزردا، اسی تے لمحہ لمحہ درود پڑھنے ہاں، پیغمبر علیہ السلام نال پیار کرنے ہیں۔ یار درود پاک نال اللہ نیکیاں بھی عطا کر دے، گناہ بھی معاف کر دے، جنت اندر درجے بھی بلند کر دے۔ سنو فقیر پیغام کی دینا چاہتا ہے، میں بعد حدیث دیاں شروحات اندر پڑھے ہے، جڑا بندہ کسرت تے محبت دے نال مدینے والے مرشد پاک تے درود پاک پڑھ دے، اللہ درود برکت دے نال لا علاج تو لا علاج بیماریاں تو شفا عطا کر دیندا ہے۔ ملکہ بلقیس نے ان کا ارادہ کی تھا، یہ میں قرآن پاک دے ترجمہ پیا کرنا، تخیلاتی خطابت دا میں قائل نہیں، اللہ دی توفیق نال میں قرآن دا متن ترجمہ پڑھ کے سنانا چاہنا۔ حضرت سلیمان فرمان لگے کیڑا وی تواڈے جو جڑا ملکہ بلقیس دا تخت دے اون تو پہلے لے کے آئے۔ عفریت جن کہن لگا حضرت جی میں 3-4 گھنٹے دے اندر تہاڈی مجلس مکن تو پہلے دا تخت لے آواں گا۔ ایک صحابی کہن لگے حضرت جی اکھ چپکن دے برابر لمحہ بھر دے اندر میں دا تخت پیش کر دینا۔ انہیں انج کر کے ملکہ بلقیس دا تخت سیدنا سلیمان دے سامنے رکھے ہے۔ جدوں خوشی مل دی ہے، مقام مل دے، عہدہ مل دے، پھر بڑے بڑے اپنی اوقاتاں بھول جاندے نے، رب نو بھول جاندے نے، شرک کر دے نے، کبر کر دے نے، بڑے بڑے دے پتے پانی ہو جاندے نے۔ واہ سلیمان میں قربان جاواں، قدرت دا عظیم شاہکار تے بڑا منفرد کارنامہ جدوں میرے سلیمان نے ویکھیا ہے، ذرا گونج پا دیو، نہ شرک کیتا نہ کبر کیتا ہے، بلکہ رب دا نام آگے بھی کیتا ہے، تے مل کے بولو رب دا نام۔ اے ہی پیغام اہل حدیث نے سیدنا سلیمان نے کی فرمایا، واہ سبحان اللہ، یہ بینر بناؤ، سٹیکر بناؤ، لگاؤ، نگر نگر گلی گلی اہل حدیث دا پیغام، اہل حدیث کا وہی پرانا پیغام ہے جو سیدنا سلیمان کا پیغام ہے، جو سیدنا یوسف کا پیغام ہے، عیسیٰ و موسیٰ کا پیغام ہے۔ سیدنا سلیمان نے جدو این تخت دیکھیا ہے کہ سیدنا سلیمان فرمان لگے، ھذا من فضل ربی، چلدا پھردا گڈی چ بیٹھا، کوٹھی چ بیٹھا، دکان تے بیٹھا، مل چ بیٹھا، فیکٹری چ بیٹھا، سنو پیغام اہل حدیث یہی کہنا ہے، ھذا من فضل ربی لیبلونی اشکر ام اکفر ومن شکر فانما یشکر لنفسہ ومن کفر فان ربی غنی کریم۔ آئیے میں صحیح البخاری جو ایک واقعہ وال صرف اشارہ کرنا چاہنا، توجہ میرے والا، اگر پردے چ خواتین بیٹھیاں نے سنو میریو بیٹیو، پیغام اہل حدیث تواڈے علماء پیغام کی دیندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ سیدہ عائشہ عفیفہ کائنات صدیقہ کائنات سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا دے بارے میں بخاری اندر پڑھیا ہے، اما جان تے منافقہ نے تہمت لگا دیتی ہے، اما جان بڑیاں پریشان نے، دن میں رو کے
گزردا راتاں بھی رو کے گزردیاں حضرات ذرا جگر تھامنا دل تھامنا میں بخاری پاک اندر پڑھیا ہے ایک دن آیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدہ دے کول چلے گئے ویکھ لو جدوں منافق لوگ کٹے اٹھاندے نے تے کیسے کیسے وقت ہمیشہ نیکاں تے آ جاندیاں نے نبی پاک آ کے کہن لگے میری عائشہ اگر تیرے کولوں گناہ ہویا ہے فاستغفری لذنبک عائشہ اللہ بڑا معاف کرنے والا ہے اللہ پاک دے کولوں اپنے گناہ دی معافی مانگ لے اگر کوئی غلطی کر بیٹھی ہے اما فرماندیاں نے سنے نبی پاک دا جدوں میں جملہ سنیا ہے میرے دن دا سکون بھی اڑ گیا رات دیاں نینداں بھی اڑ گئیاں نے اما فرماندیاں نے اسے کشمکش دی اندر سوا مہینہ تقریباً گزریا ہے واہ میں قربان جاواں پھر ایک وقت بھی آیا ہے اللہ پاک نے میری برات اندر قرآن دیاں 18 آیاتاں نازل کر دیتا ہے بس اسی یہی پیغام دینے ہیں میں کالے منہ دے نال کالی زبان دے نال کالے قلم دے نال کالیاں گلاں نہیں کری دیاں 18 آیاتاں جس ماں دی شان اندر آئیاں نے اس ماں دا حیا کریا کر اس ماں نال پیار کریا کر توجہ میرے والو جوانو جدوں آیاتاں نازل ہوئیاں میں بخاری اندر پڑھیا میں رومان رضی اللہ تعالیٰ عنہ دوڑیاں آئیاں کہنے لگیاں عائشہ قومی الیہ اٹھنا اٹھ کے سب تو پہلے اللہ نے پیغمبر کو چلی جا اٹھ کے اللہ نے پیغمبر دا شکریہ ادا کر کتنی بڑی مصیبت ٹل گئی ہے حضرات جڑا جواب میری ماں نے دیتا ہے یہ ہوئی پیغام اہل حدیث ہے اسی حجری اندر بیٹھ کے نویں پیغام نہیں جے کر دے سیدہ فرمان لگیاں واللہ لا اقوم الی ولا احمد الا اللہ اے میری اماں من واللہ دی قسم ہے میں سب تو پہلے نبی علیہ السلام وال اٹھ کے نہیں جانا سب تو پہلے میں تعریف کرنی ہے تے اپنے رب دی کرنی ہے لوگوں اسی دسنا چاہنے ہیں پیغام اہل حدیث ہے میں شرک تو بھی بچ جاؤ کبر تو بھی بچ جاؤ بابیاں نال پیار کریا کر بابیاں نال محبت کریا کر بابیاں نو حلوے کھلایا کر کھیراں کھلایا کر پگڑیاں پہنایا کر ملنگاں نال سب نال پیار کریا کر لیکن عقیدے تے سودا نہیں خریدا تے عقیدے دے معاملے اندر کوئی غفلت نہیں کریں دے ویکھ لو میری ماں عائشہ نے کڈا پیارا جواب دیتا ہے یار ہر جمعے تسی سورہ کہف پڑھ دیو نا ذوالقرنین دا واقعہ ذو دا معنی ہے والا کرن کیا جاندا ہے کنارے نو میں اللہ دی توفیق دے نال اے بھی بات تحدیث نعمت دے طور تے کرنا چاہنا الحمدللہ میں سن رہا دیکھ رہا تواڈے علاقے دیاں زیادہ کانفرنس صرف موج میلہ نہیں ہا حیا نہیں اور صرف شعر و شاعری نہیں بالکل ایک کانفرنس ترجمہ کلاس دی نوعیت اختیار کر چکی آنے اور حدیث کلاس دی نوعیت اختیار کر چکی آنے میں تو سمجھنا ہاں اے جو سالانہ کانفرنس آنے اللہ دی توفیق دے نال اے موبائل یونیورسٹی ہے اللہ دے فضل دے نال کر اللہ دے دین دا پیغام جا رہے ہیں احباب گرامی قدر ذو دا معنی والا کرن دا معنی کنارہ کرنین دا معنی دو کناروں والا ذوالقرنین ایک بادشاہ گزرے ہے تفصیل دا وقت نہیں ایک دنیا دے کونے تو لے کے دوسرے کونے تک پوری زمین دا چکر لگایا ہے چل دیا کیسے علاقے دی اندر چلے گئے لوگاں نے آکھیا ذوالقرنین اے جڑی یجوج مجوج دی قومیں پریشان کر دیے حضرات توجہ میرے بال حضرت ذوالقرنین نے زبر الحدید لوہے دیاں سلیٹاں پلیٹاں منگوائیاں تفسیر تسی پڑھ چکے ہو تفصیل تسی دیکھ چکے ہو میں اللہ دی توفیق نہ صرف موضوع تے رہ کے بات کرنی چاہنا حضرات جدو دیوار بن گئی دیوار کھڑی ہو گئی اللہ دی زمین تے اتنی بڑی دیوار کدی نہیں بنی اللہ تیرے کو بھی دین دا کم لے گا ہو سکتا ہے تو مدرسہ بنائے مسجد بنائے دین کھڑا کرے دین نو کندہ دے لیکن یاد رکھنا اپنے اللہ دی توحید دی غیرت دے معاملے اندر حساس بن جانا جدو سیدنا ذوالقرنین نے سارا معاملہ کیتا نا بعد کمزور قسم دے لوگ کہنے لگے واہ ذوالقرنین تو تے کمال کر دیتی ہے حد کر دیتی ہے سیدنا ذوالقرنین نے جدو ایسے بول سنے نے نہ شرک کیتا نہ کبر کیتا گونج پا دیو اللہ دا نام آگے بھی کیتا تے اللہ دا نام اللہ دی قسمیں جڑا بول بولے واہ سبحان اللہ میرا دل کر دے چٹ بنا کے تینوں دے دیاں دن رات ہی پڑھیا کر گھر وینا تے ہی پڑھیا کر گڈی وینا تے ہی پڑھیا کر زمیندارا وینا تے ہی پڑھیا کر دین دی محبت وینا سینے اندر تے ہی پڑھیا کر جڑا حضرت ذوالقرنین نے بول پڑھیا کی فرمایا اہل دیوار ول ویکھ کے کہن لگے ھذا رحمت من ربی کوئی لمبے چوڑے رکوع نہیں پڑے لیکن ایک جملے اندر قرآن دے 30 پاریاں دا خلاصہ کر دیتا ہے
हाज़ा रहमतुम मिन रब्बी फ़इज़ा जाअ वअदु रब्बी जअलहु दक्का व कान वअदु रब्बी हक़्क़ा। सैयदना ज़ुल्करनैन ने फरमाया हाज़ा रहमतुम मिन रब्बी, एक कुछ नहीं सिर्फ अल्लाह दी रहमत है। यार साढ़े करीब थे आओ साड़ी दावत सुनो है लोगों असी कहने की अल्लाह नु सुनाया करो। अच्छा कही जी अल्लाह सुनदा नहीं, आए हाय हाय क्यों कहने अल्लाह सुनदा नहीं? जो मां दे पेट अंदर बोल नहीं सह सकदा, किसी ने कोई समझा नहीं सह सकदा, उदों अल्लाह सारियां ही सुनदा सी। हुण तैनूं बोलन वाली जुबान मिल गई है ते सालमा कहना अल्लाह मेरी सुनदा नहीं। पंजाबी दा शायर किड्डी प्यारी बात करदा है, आंदा सुनो लोगो अल्लाह नाल प्यार करो, अल्लाह दी रहमत नाल प्यार करो। आंदा सुनाइए जदों सुनदा जरूर अल्लाह जे। सुनो लोगो पैगामे वाले हदीस की है, सुनाइए जदों सुनदा जरूर अल्लाह जे, ओ बड़ा ही रहीम ते गफूर अल्लाह जे। सुनाइए जदों सुनदा जरूर अल्लाह जे, ओ बड़ा तू खुशी दे मौके ते याद ते रखिया कर, खुशी दे मौके ते नाच गाना मौसीकी वेख लो, बड़े बड़े मजहबी नौजवानां दी खुशियां कहियां ने, तू क्यों नहीं कहंदा शादी दे मौके ते हादा रहमतुम मिन रब्बी हादा मिन फदल रब्बी मन्नल्लाहु अलैना इल्ला मा रहिम रब्बी मिन फदलिल्लाह अलैना। मैनू अल्लाह दी इज्जत दी कसम है और तौहीद दी बात करने वालों, अगर कदम कदम ते तेरी जुबान ते बोल आ जाए अल्लाह तेरी दुनिया भी जन्नत बना दे। अगर कदम कदम ते तू रब दी रहमत दा तज़किरा करे, अल्लाह दे फजल दा तज़किरा करे, कखां दी कुल्ली दे अंदर अल्लाह बहारों पैदा कर दे जेड़ी बादशाहां नूं महल्ला अंदर भी नसीब नहीं हुंदी। रब दे तेरा बड़ा रहीमो करीम है। सुनाइए जदों सुनदा जरूर अल्लाह जे, ओ बड़ा ही रहीम ते गफूर अल्लाह जे। हर वेले बंदिया तू रब नू पुकार, सब करदा दुआवां मंजूर अल्लाह जे। सुनाइए जदों सुनदा जरूर अल्लाह जे, सुनाइए जदों सुनदा जरूर अल्लाह जे, ओ बड़ा ही रहीम ते गफूर अल्लाह जे। रात विचों दिन कड्डे दिन विचों रात, किड्डा सोहना है बनाया दस्तूर अल्लाह जे। सुनाइए जदों सुनदा जरूर अल्लाह जे, ओ बड़ा ही रहीम ते गफूर अल्लाह जे। वेखो नेमतां ने लखां ते हज़ारां दित्तियां, नाले ज़हन विच पाया भी शऊर अल्लाह जे। गमी वेले भी रब भुला देना, खुशी वेले भी रब भुला देना। जदों रब दा नाम आगे करन दा वक्त आउंदा उदों फुरिया रियानी फहाशी दी भीड़ चढ़ जाना, उदों अपने बाबे मलंग ते अपने मजसूब राजी करने। किते तू गमी दे मौके ते, किते तू खुशी दे मौके ते अल्लाह दे कोलों इज्जत पा के, अल्लाह दे कोलों मुकामो मर्तबा पा के तू रब दे नाम नूं ऊंचा करे, तू रब दे नाम नूं आगे करे। गैब चो आवाज आउंदी है मेरे बंदिया, तू खुशी दे मौके ते, इज्जत दे मौके ते, फरहत दे मौके ते, नेमत दे मौके ते मेरा नाम उच्चा करना है। मैनू तेरे रब होण दी कसम है, तेरा नाम दुनिया ते भी उच्चा करांगा ते तेरा नाम जन्नत च भी उच्चा करांगा। आखिरी बात सुन लो, मैं दुआ करनी चाहना। मेरी माँ मरियम अलैहिस्सलाम दे बारे एक इशारा तो जो मौजू के मुताबिक जो मैं करना चाहना। सैयदना ज़करिया जो बंद कमरे अंदर आए, जरा बहार पैदा करो। हाँ जनाबे मोहम्मद, सारे नहीं बोले जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कुरान आया। सैयदना ज़करिया जो कमरे च दाखिल होए तो वेखिया मां मरियम दे कोल बेमौसमे फल के तफसीरी रवायत के मुताबिक सैयदना ज़करिया ने जो बेमौसमे फल वेखे, बेटियां वाले हो, फैणा वाले हो, भांजियां वाले हो, भतीजियां वाले हो, इन्हें हदीसां दे करीब ते आओ, इन्हां दा पैगाम ते सुनो। इस फहाशी दे दौर अंदर गैरत दी दावत दावत अहले हदीस, तौहीद दी दावत दावत अहले हदीस। सैयदना ज़करिया जो बंद कमरे दे अंदर गए ना, माई मरियम दे कोल दे वेखिया बेमौसमे फल पैने, कोई हाल चाल नहीं पुछया, पैरां थल्लों जमीन निकल गई। मैं तेनू कुछ लिया के नहीं दिता, तेरे कोल बेमौसमे फल कित्थों आए ने? गैरत वाले ज़करिया सब तो पहले कहन लगे, या मरियम अन्ना लके हाज़ा,
مریم پھڑ میں نہیں لے آندے تیرے کول کتھوں آئے نے پھڑ میں نہیں لے آندے کدی اسی بھی پوچھیا ہے پتر قلم میں نہیں لے آندا تیے اے بیگ میں نہیں لے آندا تیے موبائل میں نہیں لے آندا 14 فروری تو بعد ویکھ لو جڑا باپ غفلت دی نیند ستا ہے پھر میرے بھائی ویکھ لے کراں دے حالات تواڈے سامنے نے پوچھیا یا مریم انا لکے ہاذا مریم میں نہیں لے آندے کتھوں آئے نے مائی مریم نے نہ شرک کیتا نہ کبر کیتا رب دا نام آگے بھی کیتا ہے تے مل کے بولو رب دا نام اللہ دی عزت دی قسم میرے بھائیو سیرت و خاتم النبیین سننے والو پیغام اہل حدیث سننے والو میں پورے پاکستان دیاں ملنگڑیاں ماں مریم دے دوپٹے تو قربان کر دیا ماں مریم دی عقیدہ توحید دی غیرت تو قربان کر دیا سیدہ مائی مریم علیہ السلام نے اے نہیں کیا خالو جی مینوں پوچھ دیو کتھوں آئے نے تواڈی گدی دا فیض جاری ہے تواڈا دتا ہی کھائیدا ہے مینوں پوچھ دیو کتھوں آئے نے تسی بڑے کرنی ترنی والے ہو مینوں پوچھ دیو کتھوں آئے نے میں تھوڑی نیک ہاں میں کوئی تھوڑی رب والی تینوں اے ایمان ہے نا تو بڑا نیک ہے نا نا نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے رب دا نام آگے بھی کیتا اونچا بھی کیتا ہے تو میری ماں نے کی فرمایا فرمایا قالت ہوا من عند اللہ حضرات آخری دو باتاں کر کے میں اجازت چاہنا سننے ابھی داود اندر میں پڑھے ہے ماشاءاللہ تسی بیٹیاں والے ہو بچیاں والے ہو اللہ دے بندو اے 19 دا فرق سمجھ لے قدم قدم تے کیا کر اللہ دا فضل اللہ دی رحمت اللہ دا کرم اے سارا کچھ رب نے کیتا ہے میں کچھ نہیں کیتا جدو تو اپنے رب دے نام نو اچا کرنا ہے نا پھر اللہ تینو صحیح عزت عطا کردا ہے لوگاں دے دلاں تیری حیبت تے مقام و مرتبہ پیدا کردا ہے تے جدو تو اے چھوٹے بڑے ناماں دے چکراں چ اور دوسرے چکراں چ پے جانا سمجھ لے کہ تیرا عمل بھی جڑا ہے جھوٹا ہو جاندا ہے اللہ پاک دی بارگاہ جو قبول نہیں کیتا جاندا حضرات اسی وقار بیٹیاں والے ہو بچیاں والے ہو ساڈی پتہ تربیت کس قدر زیادہ خراب ہو گئی ہے اللہ نہ کرے میٹرک دے اندر یا مڈل دے اندر کو بچہ اچھے نمبر لوے نا تو کوئی آ کے کہے حاجی صاحب چوئی صاحب تواڈے بچے نے بڑے اچھے نمبر لے نے بہت اچھی پوزیشن لئی ہے اگوں پتہ کی آندا پت کے دا برادری کیڑی ہے پنڈ کیڑا ہے پنڈ تے ناز ہے برادری تے ناز ہے پت ہون تے ناز ہے